ہے کئی چول خور ہے کئی پیشاب سے چھٹیا تو نہ بچن والا. اچھا توجہ کرنا اے جملہ والا کا بعد ہے جڑے سا پہلے اے سن لے جیندا تین تے میں کلمہ پڑھے او نبی ہوون زمین دے اوتے عذاب ہوے قبر دے وچ زمین دے تلے میرے نبی اپنی حضرات گرامی زمین دے اوتے کھڑ کے تلے دے حالات جان دے. آج میرے آقا روزے چ سم کے اپنے غلاماں دے اعمال بھی جان دے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم اپنے غلامہ دے اعمال بھی جان دیں. میرے نبی فرمائے میں اپنی امت دے اعمال جان دا. میرے جملے تے توجہ کریں دے. چلو میں گل بھی عرض کریں نامی میرے نبی دے غلاموں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کئی چول خور ایک پیشاب دے چھٹیاں تو نہیں بچدا ہی وجہ تو انہاں کو قبر دا عذاب تھی دا پہ. میں ای گال کو نہیں کھلے دا میں اگا ونجنے فرمایا ہی وجہ تو انہاں کو قبر دا عذاب تھی دا پہ. عرض کی دی آقا بظاہر تا گناہ سا کو چھوٹے چھوٹے لگ دیں چغل خوری کو تا سا کچھ سمجھ دے بھی نہیں سے اسام پلیت روان کو تا کچھ سمجھ دے بھی نہیں سے. آقا کیا کیتا ونجے میرے نبی فرماؤ سامنے کھجی کھڑی ہے ایدی چھڑی توڑی ہو میرے ہاتھ سے چاہ دو. سلامہ نے چھڑی توڑی ہے ید اللہ والے ہتھا میں چڑی ہے میرے نبی نے چھڑی دنو ہی سکیتن ادھا اور جڑا نہ بولے ہوں دی مردی میں آقا بولو آمڑا کہنی ادھی اس قبر تے رکھیے ادھی اس قبر تے رکھیے. آقا ایدی کیا وجہ ہے فرما ہر چیز اللہ دا ذکر کریں دیئے درختی ذکر کریں پرندے ذکر کریں مکانی ذکر کریں جمادات بھی ذکر کریں حیوانات بھی ذکر کریں. اے ہر چیز میرے رب دیاں تسبیحاں پڑھ دیئے اے درخت رب دیاں تسبیحاں پڑھ دیئے. اے کھجور کرے دی کھڑی آئی اللہ دا ذکر کرو کھجور کرے دی کھڑی آئی اللہ دے نام دی تسبیح بیان. میں تڑوائیے دوئی سے کیتن قبر تے رکھن میں نبی بھی آدم ہے فرمایا جب تک ساویاں راسن اے ذکر کریں یا راسن قبر علی دا عذاب ہٹتا راسی جب تک ساویاں راسن ورد کریں یا راسن قبر علی کو سکون ملتا راسی. اور میں کو اپنے اندروں پوچھ کے رساؤ اگر کھچی دی چھڑی ذکر کرے قبر علی دا عذاب ہٹ سکتے اگر بھرا ذکر کرے پیو ذکر کرے چاچا ذکر کرے وسیب ذکر کرے یار ذکر کریں اگر کھچی دی چھڑی دا ثواب اس کھچی دی چھڑی فائدہ دے سکتی ہے تو نبی دے غلام دا ذکر کرن بھی مرن والے کو فائدہ دے سکتا ہے. نبی دے غلام دا ذکر کرن بھی مرن والے کو فائدہ دے سکتا ہے. اچھا آؤ وال واپس آما ذرا سارے بولے دے میرے نال سبحان اللہ. ادھے حسرت دل دی مردی نہیں ادھے بندہ پہلے مر ویندے اوے عمل بھی اکو کم ماندن جڑے دنیا تے او کر ویندے عملان دی نئے تار دے وچ عملان دی نئے تار دے وچ وال بھی آدھا اے عملان دی نئے تار ہی وے اے تار دریا ہی وے عملان دا پیسے نہیں وے لگ دے لوگو میں والا کھا خبار تے پیسے لگ دے قرآن تے نہیں لگ دے سیل میں پیسے بھریں دے مسجد کہے نہیں پیسے لوگوں آج عمل مفت ملتے پہن عملہ کو خرید نہیں سے کریں دے. اللہ اکبر آسن قبران تے لکسن خبران وال پتہ چل سی عمل دی قیمت